آہندا اے منگ بہانہ معافیاں کاغذ تے تیریاں بنا کے مورت۔ جیہڑے بندے دوہڑے سندے نیں بھائی، منگ بہانہ معافیاں کاغذ تے تیری آپ بنا کے مورت۔ دیویں دل اچ جا یا دل دے وچ رکھیں ساری عمر کدورت۔ اور میرا نوح وی بنیا انشاءاللہ، تیرا رہساں میں ہر صورت۔ اوئے سد ماریں تے میری آونی ویکھیں، میری پے ونجیں جدن ضرورت۔ جس بشر نوں بخت دا عرش وکھایا ہے، میں آپ دعائیں دے دے کے بد نظراں توں کج نوٹ کے رکھیا ہے، جینوں ثمر پناہیں دے دے کے۔ تے جینوں اپنے دل اچ تھک پئے ہائیں، ونو ون دیاں جائیں دے دے کے۔ یار پریشان آئیں، او بندہ تھکدا ہی نہیں، بے جرم سزائیں دے دے کے۔ آہندے بڑا سکھی پیا وسدا ہے، میں سنیا ہے میتھوں اج کل دوریاں کر کے۔ اوئے نرے لگ گئے روگ جوانی نوں، جیندے دل دیاں پوریاں کر کے۔ اور بھائی جان، اج کون کھوائیندئی بیلیاں وچ دیسی گھیو دیاں چوریاں کر کے؟ او وی چھوڑ گیا ہے جینوں راضی رکھیا ہے، بھاویں میں مزدوریاں کر کے۔ آہندے جنہاں نال رسائیاں کیتیاں نیں، انہاں نال ہک واری لڑ آ۔ جنہاں نال رسائیاں کیتیاں نیں، انہاں نال ہک واری لڑ آ۔ گھت ثمر نوں ہال تے اچن چیتی، میرا چن دروازیوں وڑ آ۔ بسم اللہ جی، قبلہ پیر سید علی حیدر بخاری صاحب دے ناں دیاں محبتاں دا مشکور۔ جنہاں نال رسائیاں کیتیاں نیں، بلکہ اس توں پہلا دوہڑا کہ ساری عمر دی محنت سسی دی، کر جھٹ دی نیند تباہ گئی۔ اوہدے ذہن اچ ہائی ہن وس پئیاں، کر خان تے غلط وسا گئی۔ اور او اپنے جیندیاں ثمر جفا دی ہک واری قبر نوں ڈھا گئی۔ جو ہر ریگستان دے ذرے توں شودی پچھدی کیچ دا راہ۔ بہت شکریہ جی، سارے بھرا بولیا ہے۔ ہر ریگستان دے ذرے توں شودی پچھدی کیچ دا راہ گئی۔ تے آہدی کی گئی، او جنہاں نال رسائیاں کیتیاں نیں، انہاں نال ہک واری لڑ آ۔ گھت ثمر نوں ہال تے اچن چیتی، میرا چن دروازیوں وڑ آ۔ او میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کڑ آ۔ لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چڑھ آ۔ بسم اللہ جی، وسدے رہو۔ اتنی تاں گل ہے، تھوڑی تھوڑی تکلیف کریسو نا، تے انشاءاللہ سواد ودھدا جاسی۔ آہندا اے اللہ لائے آمدوئے او میرا خاص پراہنا۔ اللہ لائے آمدوئی میرا خاص پراہنا، تے آ مست بہار اچ ویندوں۔ ہک وار غریب دے وطناں تے آ رت سردار اچ ویندوں۔ آ رت سردار اچ ویندوں تاں ہووے کیا؟ آہندا اے ہن لوگ صراف، اے راوی دے لوگ تیری عزتاں، تیری قدراں توں واقف ہن۔ اے مصر دا بازار نہ ہی جتھے یوسف خریدن واسطے لوگ اٹی چا کے آ گئے ہن۔ توجہ ہے سائیں؟ آہندا اتھے آویں آ نا راوی تے وکن واسطے اپنے مل پمدے ویکھیں آ۔ اے وقت دا یوسف، اے اللہ لائے آمدوئی میرا خاص پراہنا، تے آ مست بہار اچ ویندوں۔ ہک وار غریب دے وطناں تے آ رت سردار اچ ویندوں۔ تے تیرا اٹیاں میں نہ یا مل گھتنا، تول ثمر معیار اچ ویندوں۔ میں اکھیں سستیاں ویچ کے لے لئی ہا، آ وکن بازار اچ ویندوں۔